الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ ونشہد ان سیدنا وسندنا وحبیبنا وطبیبنا وطبیب قلوبنا قرتنا وقرۃ عیوننا آلانا وأولانا مأوانا وملجانا وہادینا ومرشدنا محمد صلی اللہ علیہ وسلم وعلی آلہ واصحابہ وعترتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم المکین الرؤوف الرحیم وقال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ کوئی زبان بھی خاموش نہ رہے، بآواز بلند درود پاک پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بآواز بلند جڑا پڑھ سکتے ہو درود پاک پڑھے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ جڑے اباب درود پاک نہیں پہ پڑھ دے انہاں واسطے میں ایک چھوٹی جئی گزارش کردہ، بلکہ گزارش تے نا مولانا عبدالحی لکھنوی رحمت اللہ تعالی علیہ دیوبند دے بہت بڑے عالم دین ہو گزرے نے۔ انہوں نے جدو سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی یہ حدیث پاک سنی کہ اسمع الصلاۃ اہل محبتی و عارفون، کملی والے آقا علیہ السلام دا فرمان ہے کہ محبت آلیاں دا درود میں سندہ بھی ہاں اور انہاں دے چہرے تو انہاں نو پہچان دا بھی ہاں۔ اچھی کہہ دے سبحان اللہ۔ وہ لکھ دینے کہ کملی والے آقا علیہ السلام آپ اپنی والدہ محترمہ دے شکم اطہر دے اندر موجود سن، تے کملی والے آقا علیہ السلام فرما دینے کہ جدو قلم لوح دے اتے لکھن واسطے چل دی آئی، میں اپنی والدہ دے شکم اطہر دے اندر ہومن دے باوجود ستاں آسمانہ پار قلم دے چلن دی آواز سن سکتا ہوں۔ تے او دیوبند عالم لکھ دے جیڑا نبی اپنی والدہ دے شکم اطہر دے وچ ہومن دی وجہ تو شکم اطہر دے وچ ہومن دے باوجود ستاں آسمانہ تو پار قلم دے چلن دی آواز سن سکتا ہے، کیا او اپنے امتی دی جیڑا محبت دے نال درود پڑھ دے او درود پاک نہیں سن سکتا؟ جیتے رہو سبحان اللہ۔ ہون جس بندے نو اگر چنگا لگے تو اچھا اچھا درود پاک پڑھے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رسول اللہ۔ تسی آئے تے کھل پیاں بہاراں یا رسول اللہ، تسی آئے تے کھل پیاں بہاراں یا رسول اللہ، تسی آئے
بے قرارا یا لا دلاں دا چین پایا بے قرارا یا رسول اللہ آقا جی تسی حاضر ہو ناظر میرے ولوی نگاہ کرنا آقا تسی حاضر ہو ناظر ساڑے ولوی نگاہ کرنا مصیبت وچ جدو بھی میں پکارا یا رسول اللہ سبحان اللہ رسول اللہ مصیبت وچ جدو بھی میں پکارا یا رسول اللہ آقا تسی یا سین تے تاہا مزمل تے مدثر ہو کہہ دے سبحان اللہ آقا تسی یا سین تے تاہا مزمل تے مدثر ہو میں کیڑا نہ لے کے پکارا یا رسول اللہ میں کیڑا نہ لے کے پکارا یا رسول اللہ رضا دکھان دے صحرا وچ کدو دا پیاسا تڑپ دائے جیتے رہو سبحان اللہ انتنے نوچیا کو سبحان اللہ رضا دکھان دے صحرا وچ کدو دا پیاسا تڑپ دائے خدا دا واسطہ موڑو مہارا یا رسول اللہ خدا دا واسطہ موڑو مہارا یا رسول اللہ ایک دفعہ کہہ دو سبحان اللہ اچھا سبحان اللہ اکھن دے نال صرف تساں تے کہندے ہو کہ زبان دے اوتے بوجھ ہے لیکن میں تقریر دا آغاز کرن تو پہلا ایک چھوٹی جی گل کرنا چاہنا کہ اے دو لفظ نے سبحان اللہ اچھی کہہ دو کیڑے لفظ نے کلمتان خفیفتان فی اللسان وَالسَّقِيلَتَانِ فِي الْمِيزَانِ وَحَبِيبَتَانِ إِلَى الرَّحْمَانِ سبحان اللہ وَبِحَمْدِهِ سبحان اللہ العظیم جڑے دو کلمے اسا اپنی زبان واسطے بوجھ سمجھ دیا سبحان اللہ بھی نہیں آکھ سکتے تے حدیث پاک ہے کہ اے دو کلمے زبان دے واسطے ادا کرن واسطے بڑے آسان نے وَالسَّقِيلَتَانِ فِي الْمِيزَانِ لیکن قیامت والے دن جدو ناپ تول ہو رہے ہو سینا تو سب تو زیادہ بھاری وزن انہا دو کلمیاں دا ہوئے گا اور اگے فرمانے نے کہ وَحَبِيبَتَانِ إِلَى الرَّحْمَانِ
اللہ پاک دی بارگاہ دے اندر سب تو زیادہ جڑے محبوب ترین دو کلمے نے او اے نے سبحان اللہ و بحمدہ سبحان۔ اس واسطے کوئی زبان میں خاموش نہ رہے، بآواز بلندہ کو سبحان اللہ۔ سامعین عزیز گرامی قدر، اللہ پاک دی حمد و ثنا کے بعد حضور نبی مکرم شفیع معظم رسول محتشم آپ دی ذات بابرکات تے عقیدتاں دے گجرے سلامہ دے ہار تے دروداں دے تحفے پیش کرن تو بعد دعا کر دیا کہ رب العزت رب لم یزل ولا یزال میری اج دی اس حاضری نو اپنی جناب دے اندر قبول و منظور فرمائے، اور جیڑے بھی دو دورو نزدیک کو چل کے اج دی اس عظیم محفل دے اندر شریک ہوئے نے، اللہ پاک انہاں دا آیا مل کے بیٹھنا رب دے حبیب دا ذکر کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور خصوصاً اللہ پاک اس محفل پاک دے صدقے اس مائی مرحومہ جنت دے اندر کروٹ کرر رحمتان دا نزول فرمائے، کیونکہ میں اس محفل نو اپنے واسطے ایک باعث برکت سمجھدا ہوں، کیونکہ میں اپنی تقریر دا آغاز بھی اس سے ختم پاک کو کیتا سی۔ سب تو پہلی جڑی میری تقریر آئی وہ میں اس سے ختم پاک تے کیتی آئی، اور میں اگر لوگ میں نو انہوں دی بڑی مہربانی ہو میں نو بلان دیں، لیکن اگر نام ہی بلاویں تو میں باعث برکت سمجھ کے بھی اس ختم دے اندر ضرور شرکت کرائیں۔ کچھ کہہ دے ہو سبحان اللہ۔ سامعین عزیز گرامی قدر، جس آیت کریمہ دا میں چھوٹا جا حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا، رب لم یزل ولا یزال نے قرآن حکیم فرقان حمید دے اندر ارشاد فرمایا قد جاءکم من اللہ نور، تحقیق تواڈی طرف آ گیا اللہ پاک دی طرف نور۔ اچھ کہہ دے ہو سبحان اللہ۔ سامعین جی گرامی قدر، سب تو پہلے میں اے دسنا چاہنا ہوں کہ اللہ پاک نے جدو ساڑھے اتے نور نازل کیتا، اس نور دی حقیقت کیا ہے؟ اے نور بنیا کدو، اے نور بنایا گیا کینے، اس نور دی حیات کیے، اس نور دی حقیقت کیے۔ سامعین جی گرامی قدر، کملی والے آقا علیہ السلام دا فرمان ہے کہ اول ما خلق اللہ نوری، کملی والے آقا علیہ السلام نے فرمایا اللہ پاک نے سب تو پہلے جس چیز دی تخلیق فرمائی وہ میرے نور دی تخلیق فرمائی اپنے نور دے وچوں۔ اچھی آنکھوں نا سبحان اللہ، ایک میری بابا سے بلندہ کو سبحان اللہ۔ میرے نور دی تخلیق فرمائی اپنے نور دے وچوں، وقت اللہ پاک نے اسے پیارے حبیب دے نور دے وچوں زمین و آسمان بھی بنائے، چنین و چنام بھی بنائے، مکین و مقام بھی بنائے، جن و بشر بھی بنائے، شجر و حجر بھی بنائے، شمس و قمر بھی بنائے، بحر و بر بھی بنائے۔ پتہ اے چلیا کہ زمین جڑی تاز کی ملی او بھی میرے محبوب دی وجہ تو، تے چانو جڑی روشنی ملی او بھی میرے محبوب دی وجہ۔ سبحان اللہ، توجہ ہے نا؟ اچھیا کو سبحان اللہ۔ جدو اللہ پاک نے تیرے تے میرے پیارے حبیب تے نور نو پیدا کیتا، کروڑا اربا سال او نور اللہ پاک دی حمد و ثنا کردہ رہا، تو جدو اللہ پاک دی ذات نے قدرت خداوندی نے اس نور نو ظاہر کرن دا ارادہ فرمایا، تو رب کائنات نے جبریل نو بلایا، میکائیل نو بلایا، اسرافیل نو بلایا، اے میرے مقدس فرشتیوں آؤ، گئے جی مولا۔ رب کائنات نے فرمایا اس طرح کرو، زمین دے اتے چلے جاؤ، اتھوں جا کے زمین دے اتھوں جس جگہ دے اتے میرے محبوب دی آرام گاہ ہوئے گی اتھوں جا کے مٹی لے کے آؤ۔ اچھ کہہ دیو سبحان اللہ۔ سامعین عزیز گرامی قدر، رب کائنات نے فرمایا قد جاءکم من اللہ رب کائنات نے فرمایا لوگوں تواڈی طرف میں رب دی طرف نور آ گیا۔ رب کائنات نے حضرت جبرائیل علیہ السلام نو بلایا، حضرت میکائیل علیہ السلام نو بلایا، حضرت اسرافیل علیہ السلام نو بلایا، اے میرے
मुकद्दस फरिश्ते हो मेरे को लाओ। फरिश्ते गए, फरमाया ए रब्बे कायनात साढ़े वास्ते की हुक्म है? रब्बे कायनात ने फरमाया मेरे फरिश्ते हो जमीन दे उत्ते चले जाओ। जमीन दे उत्ते जिस मकाम ते मेरे महबूब दी आरामगाह होवेगी, जिथे मेरे महबूब दा ठिकाना होवेगा, जिथे मेरे महबूब दा घर होवेगा, जिस दे बारे च अल्लाह दे प्यारे हबीब ने फरमाया है मा बैना बैती व मिंबरी रौज़तुम मिन रियाज़िल जन्ना। रब्बे कायनात के प्यारे हबीब ने फरमाया लोगों मेरे मिंबर और मेरे घर दे दरम्यान जेड़ा जमीन दा छोटा जिहा टुकड़ा है ये जन्नत दे बागां दे विचों बाग जिसनू कह दे रियाजुल उच्ची कह दियो रियाजुल जन्ना। अल्लाह पाक ने फरमाया जिथे हजरत माई आयशा दा डेरा है ना उथों जाके खमीर लेके आओ। सामीन दी गिरामी कदर जरा तवज्जो करना, मुकद्दस फरिश्ते जमीन ते आए ने खमीर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा मट्टी दी सूरत दे अंदर उठाए रब्बे कायनात दी बारगाह दे अंदर गए। रब्बे पाक दी जात दे सामने वो खमीर पेश कीता। वत रब्बे कायनात ने दूसरा हुक्म इरशाद फरमाया, फरमाया ए जिब्राइल जी रब्बे जलील। रब्बे कायनात ने फरमाया ए जिब्राइल हुन जन्नत दे अंदर चले आ जा। ए मौला मैं जन्नत दे अंदर की जाके करांगा? रब्बे कायनात ने फरमाया उठू जाके मुश्क लेके आ, ज़ाफ़रान लेके आ, माए मुअय्यन लेके आ, माए सबील लेके आ, शराबे तहूर लेके आ, काफूर लेके आ। जिब्रील अमीन ने पूछा मेरे मौला ए चीज़ां ते मैं लेके आ गया। रब्बे कायनात ने फरमाया ओ जेड़ा तू मट्टी दा खमीर लेके आए इन्हां चीज़ां नूं ओदे अंदर मिक्स कर मिला। मट्टी दे अंदर इन्हां चीज़ां नूं मिक्स कर। जिस वक्त जिब्रील अमीन ने मिक्स किया ते बात पूछे मौला मिक्स ते मैं कर दिते मिला ते मैं दिते मौला ए ते दस बनाऊ के उच्ची के बोलो ना सुभान अल्लाह। सामीन दी गिरामी कदर जरा तवज्जो करना, जदों जिब्राइल ने वो मिक्स किया ते सवाल किया है मौला एदा तू बनाऊ किए? रब्बे कायनात ने फरमाया है जिब्राइल तैनू ते पता है ना ए जेड़ा मैं मिक्सचर बनाया है एदे नाल मैं रसूले मोहतशम बनावांगा, रसूले मुकर्रम बनावांगा, अपना प्यारा बनावांगा, उम्मत दा सहारा बनावांगा, अपना महबूब बनावांगा, दानाए उयूब बनावांगा, मालिक रिकाबे उमम बनावांगा, फखरे अरबो अजम बनावांगा, वालिए दो जहां बनावांगा, सियाहे लामकाम बनावांगा, तुतिम्माए दौरा बनावांगा, सरखेले दोहरा जमाला बनावांगा, नैयरे ताबा बनावांगा, माहे खूबा बनावांगा, शहनशाहे हसीना बनावांगा, बायसे तकवीने आलम बनावांगा, साहिबे अलम नशरा बनावांगा, साहिबे मातगा बनावांगा, साहिबे अलम नशरा बनावांगा, वालिए कौनो मका बनावांगा, उम्मत दा वाली बनावांगा, यतीमा दा का बनावांगा, आमना दा लाल बनावांगा, आमदे मुजतबा मोहम्मद मुस्तफा। नारे तकबीर, नारे रिसालत, नारे ताकीद, मजीद झूम के नारे हैदरी, नारे हैदरी। रब्बे कायनात ने फरमाया मैं अपना प्यारा महबूब बनावांगा, ओ महबूब बनावांगा जेड़ा जहान नू जाके रोशन कर देवेगा। जिथे अंधेरे होवणगे रोशनियां हो जावणगियां, जिथे जहालत होवेगी मेरा ए महबूब जाके रोशनी करेगा। ते बात असा क्यों ना कविए नूर अजली चमकिया गायब हनेरा हो गया, नूर अजली चमकिया गायब हनेरा हो गया, कमली वाला आ गया, था सवेरा गया, कमली वाला आ गया, था सवेरा
کہہ دے سبحان اللہ۔ اچھا جس وقت اللہ پاک نے فرمایا جبرائیل اے دے نال تا میں اپنا محبوب بناواں گا، تو اس طرح کر رب کائنات نے تیسرا حکم صادر کیتا تے رب کائنات نے فرمایا جبرائیل ان کر، توجہ میرے آل گل بڑی پتے دیئے، ان کر ہن اس خمیر نو جا کے آسمانہ دی سیر کرا، حوران دے محلات دی سیر کرا، جنت دیاں نہراں دے اندر انہوں ہوتا زن کر، چار دنگ عالم دے اندر اللہ پاک نے فرمایا ندا لگا دے، ہی تینت حبیب رب العالمین شفیع المذنبین مشہور فی الاولین مذکور فی الآخرین۔ سامعین دی گرامی قدر رب کائنات نے فرمایا اے جبرائیل چار دنگ عالم دے اندر ہن تو دے چرچے کر دے، ندامہ لامنیاں شروع کر دے، لوگو ایک کسے عام خمیر دی مٹی نہیں، کسے عام بندے دی مٹی نہیں۔ رب کائنات نے فرمایا جبرائیل اے اعلان کر دے، ہاتھے گی تینتو حبیب رب العالمین، اے رب دے پیارے محبوب دی مٹی ہے، شفیع المذنبین اے غریباں دے والی دی مٹی ہے، اے گناہگاراں دی شفاعت والے دی مٹی ہے، مشہور فی الاولین جیڑا اولین دے اندر مشہور ہوئے گا، مذکور فی الآخرین جے دے آخرت دے اندر چار دنگ عالم دے اندر چرچے ہوں، مذکور فی الآخرین چار دنگ عالم دے اندر آخر دے اندر آمن آلیاں دے بیچے دے چرچے ہونگے۔ اور جس وقت اللہ پاک دے پیارے خلیل نے اے ندا لائی تو رب کائنات نے فرمایا جبرائیل ان کر ہون اے جڑی مٹی ہے نا انہوں آسمان دے سینے دے اندر جا کے ایک لالٹین دے بیچ رکھ کے لٹکا دے۔ اچھی بولو نا یار، کیا کر دے؟ لالٹین کندیل دے اندر رکھ کے آسمان دے عرش سینے دے اندر جا کے لٹکا دے۔ سامعین عزیز گرامی قدر کئی سو سال او کندیل دی صورت دے اندر لالٹین دی صورت دے اندر آسمان دے سینے دے اندر لٹکیا رہا تے جدو اللہ پاک نے آدم علیہ السلام دی تخلیق کی تھی، آدم دا قالب بنایا، جسم بنایا، تو رب کائنات نے جبرائیل حکم دیتا جبرائیل ان کر او جیڑی مٹی میں تنوں دیتی آئی آسمان دے سینے دے وچ لٹکی ہوئی ہے او مٹی لے کے آ اور آدم دی پیشانی دے اندر آ کے رکھ دے۔ اچھی کہہ دے ہو سبحان اللہ، ایک میری بابا سے بلند آکھو سبحان اللہ۔ رب کائنات نے فرمایا جبرائیل کندیل لے کے آ، لالٹین لے کے آ، آدم دی پیشانی دے اندر آ کے رکھ دے۔ رب کائنات دے پیارے خلیل حضرت جبرائیل نے او مٹی آدم دی پیشانی دے اندر رکھی، حضرت آدم علیہ السلام دے جسم دے اندر جدو روح پھونکی گئی او بھی اسے نور دے صدقے۔ انتظامیہ دی طرف یہ حکم ہے کہ جیڑے اب آپ تھوڑے تھوڑے دور بیٹھے ہو تھوڑے تھوڑے نزدیک تشریف لے کے آؤ، کیونکہ آب آمد اور تیمم برخاست دا وقت قریب آ گئے ہیں، جیڑے اگے اگے آ سکتے ہو آسانی نال اگے اگے آ گئے۔ پیر صاحب تشریف جانا، آپ جناب نے جتنی اپنے مرشد نال محبت سامنے رکھ کے ذرا کا تشریف جاؤ، آجو جتنی تو اپنے مرشد نال محبت ہے کچھ بھی نہیں ہوتا، آجو اللہ پتہ گھروں چل کے آگے اتیان نال کچھ بھی نہیں ہوتا۔ مہربانی فرماؤ علاقے تے شفقت کیتی کرو، نوجوان اٹھ کے آجا دوسرے انشاءاللہ تھوڑا چل کے آمنا ضائع نہیں جانا، مالک تھوڑا ذوق سلامت رکھے۔ نعرہ لاؤ، نعرہ تکبیر، یہ پارٹر چھاڑ دیو پچھلے، مہربانی کرو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، یہ سبحان اللہ سانڈو بھی ہوندہ ہے لیکن اسی کہنے ہیں کہ تھوڑے نامہ میں آلے دیکھئے دارہ جوتا میں نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ غوثیہ، چمن چمن کلی کلی، نگر نگر کلی کلی، نعرہ حیدری، علماء حق کا لسن۔ ایک ویری آکھو سبحان اللہ۔
رب کائنات نے جبریل امین نو حکم دیتا جبریل او لالٹین دے اندر جڑا نور آنا آدم دی پیشانی دے اندر رکھ دے تو جدو جبریل نے او نور آدم دی پیشانی دے اندر رکھیا کتابہ والے لکھ دے نے کہ جدو آدم دے جسم دے اندر روح پھونکی گئی او روح اسے نور دے صدقے پھونکی گئی اچھی کہہ دے سبحان اللہ۔ اور آج میں سارے اباب نو ایک پتے دی گل دسنا چاہنا ہاں ساری زندگی ہو گئی ہے اسی جدو حضور دا نام نامی گرامی اسم گرامی آوے ناخن چوم کے تے اکھاں تے لینے ہاں کدی کسے اے بھی پتہ کیتا کہ اسی یہ ناخن چوم دے کیوں اچھی آنکھو سبحان اللہ بابا دے بلند آنکھو سبحان اللہ۔ سامعین دی گرامی ایک قدر ذرا توجہ کرنا جدو اللہ پاک نے جبریل دے ہم جبریل نو حکم دیتا ہے جبرائیل اس نور نو میرے آدم دی پیشانی دے اندر رکھ دے حضرت جبرائیل نے اس نور نو آدم دی پیشانی دے اندر رکھیا فرشتے قطار در قطار آکے آدم دی زیارت پہ کر دینے آدم دا احترام پہ کر دینے آدم دی عزت افضائی پہ کر دینے حضرت آدم علیہ السلام رب کائنات دی بارگاہ دی اندر دستے سوال دراز کیتا اے مولا اے فرشتے میرا احترام کر دینے اے فرشتے صفہ در صفہ میری زیارت واسطے آن دینے انہیں کیڑی وجہ تو آن دینے اے کس واسطے آن دینے رب کائنات نے فرمایا اے آدم تیری پیشانی دے اندر میں اپنے پیارے حبیب دا نور رکھے آئے اے سارے فرشتے اس نور دی زیارت کرن واسطے تے آدم علیہ السلام نے رب لم یزل ولا یزال دی بارگاہ دے اندر دستے سوال دراز کیتا اے مولا تو نور تا میری پیشانی دے اندر ہے میں تو وہ نور نہیں دیکھ سکتا نا نہیں اچھی آنکھوں نا سبحان اللہ پیشانی دے اندر اگر نور ہوئے تو بندہ خود دیکھ سکتا ہے دسو نہ بیک سکتا ہے نہیں بیک سکتا حضرت آدم نے آکے مولا میں تے ہو نہیں بیک سکتا نا میں بھی کھڑے ہو کے استقبال کرو سب زیادہ والا شان جگر گوشہ جماعت اہل سنت شہزادہ اہل سنت خاتم اہل سنت پیر طریقت خاتم شریعت سب زیادہ والا شان صاحبزادہ حضرت خواجہ محمد پیر عاشق حسین البروی الحسنی سیواگی صاحب زیب سجادہ رسید آستان علی پیر باری شریف آپ تشریف جائے اسٹیج کو زینت بخشی مالک ناتی ہوئی جیسینوں تادر سلامت عطا قیامت رکھے مہربانی کر سکے تشریف داؤ پیر صاحب دی زیارتہ بھی کرو اور آپ دی تلاوت سمان فرماؤ اگے آجو بھائی قاسم تو سی آجو کچھ بھی نہیں ہوتا آج میں لگتا ہے نا ساتھ کے بلاؤنا بس بھائی منظور تو سی بھی آجو آجو کچھ بھی نہیں ہوتا پڑھو درود پاک محبت لگا جڑا گائے پر رہ جاوے خود پورا کرنا ہے بار بار کہنا اچھا نہیں لگتا ایک باری باواز بلند آکھو سبحان اللہ۔ اللہ پاک نے فرمایا آدم تیری پیشانی دے اندر جڑا نور ہے نا فرشتے اس نور دی زیارت کرن واسطے آندے نے تے آدم علیہ السلام نے آکھیا مولا میں اس نور نو ویکھ نہیں سکتا میں اس نور نو ویکھنا چاہنا رب کائنات نے حضرت جبریل امین نو حکم دیتا ہے جبریل میرے نبی دے نور نو آدم دی پیشانی دے وچوں کڈ کے آدم دے انگوٹھیاں دے ناخنہ دے اندر رکھ دے تو جس وقت آدم علیہ السلام نے میرے پیارے حبیب دے نور نو اپنے انگوٹھیاں دے ناخنہ دے اندر ویکھیا نا تے آدم نے اس نور نو ویکھ کے چم کے اکھاں تے لایا تے پڑھیا قرۃ عینی بکا یا رسول اللہ اچھی کہہ دے سبحان اللہ تے شاعر کہندے جو سنت حضرت آدم ہے لوگوں کو دکھایا کرتے ہیں جو سنت حضرت آدم ہے لوگوں کو دکھایا کرتے ہیں ہم چوم کے نام محمد کو
سامعین دی گرامی قدر، حضرت آدم علیہ السلام نے نبی پاک علیہ السلام دے نام چم کے تے اکھاں تے رکھیا تے حضرت آدم دی سنت پیدا ہو گئی. کچھ کہہ دے سبحان اللہ. سامعین دی گرامی قدر میں آخر تے ایک ایسا واقعہ سناونا جانا ہوا. اسی چم کے اکھاں تے رکھ دیا، کیا یہ چم کے اکھاں تے رکھنا یا نبی دے نام چمنا ایدہ کوئی سانو اجر بھی ملے گا یا نہیں؟ کچھ کہہ دے سبحان اللہ. سامعین دی گرامی قدر ذرا توجہ کرنا. خصائص الکبریٰ جلد نمبر 16 دے اندر واقعہ موجود ہے. حضرت بحیب رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہ بنی اسرائیل دے اندر ایک آدمی جیدی عمر 200 سال ہے. ساری زندگی اس نے رب لم یزل ولا یزال دینا فرمانی کی تھی. 200 سال گزر گئے نے، ایک کم ہوتا چنگا نا، کوئی نیک عمل ہوتے پلے نا. جدو آدمی مریا لوگاں نے انہوں اپنے قبرستان دے اندر دفن کرنا گوارا نہ سمجھیا. ایتا گناہگار آئی اسا اینو قبرستان دے اندر کیویں دفن کریے. انہوں نے او دی میت نو اٹھا کے گندگی دے ڈھیر تے سٹ دیتا. تے جدو موسیٰ علیہ السلام رب لم یزل ولا یزال دے نال کوہ طور تے جا کے رب لم یزل ولا یزال دے نال کلام کیتا. رب کائنات نے فرمایا موسیٰ آج تیری امت دے وچوں بنی اسرائیل دے وچوں فلاں علاقے دے اندر ایک آدمی فوت ہویا ہے، جا او دی تجہیز و تکفین کر، او دے کفن دفن دا بندوبست کر. موسیٰ علیہ السلام آئے پتہ کیتا، لوگاں کو پوچھ گچھ کیتی، پتہ چلیا کہ فلاں علاقے دے اندر ایک آدمی فوت ہوئے. اس علاقے دے اندر گئے، انہوں نے آکھیا کہ بندہ تے فوت ہوئے پر او تا 200 سالوں دی عمر آئی، بڑا گناہگار آدمی آئی، رب دا نافرمان بندہ، اس کے علاوہ بندہ تا کوئی نہیں فوت ہویا. تے موسیٰ علیہ السلام دوبارہ کوئی طور تے گئے تے رب تعالیٰ نے آکھیا ہے میرے مولا او تا بڑا گناہگار آدمی آ، او تا بڑا سیاہکار آدمی آ، او تا 200 سال عمر گزاری پر ایک کوئی چنگا کام نہ کیتا. رب کائنات نے فرمایا موسیٰ جا اوہی تے ساڑا پیارا ہے. انج نہیں اچھی آکھو سبحان اللہ، بابا سے بلاندہ کو سبحان اللہ. سامعین دی گرامی قدر رب کائنات نے فرمایا موسیٰ جا اوہی تے ساڑا پیارا ہے نا. موسیٰ علیہ السلام گئے او دی تجہیز و تکفین کی تھی، انہوں جا کے اٹھایا. لوگا پوچھے آئے موسیٰ تو یہ دی تجہیز و تکفین کیوں پیا کردا ہے؟ موسیٰ علیہ السلام نے آکھیا لوگا تو سیدہ ظاہر دیکھے آئے، میں دا ظاہر دیکھے آئے، لیکن رب کائنات نے دا ظاہر نہیں دیکھے آئے، اے دا باطن دیکھے آئے. رب کائنات نے فرمایا اے موسیٰ میں انہیں دسامنا چاہنا ماں اے کون آئے دا عمل کیا. بے شک 200 سال زندگی گزاری کوئی نیک عمل چنگا نہیں کیتا، لیکن جدو تورات پڑھدا ہاں میرے نبی دے نور نو جدو پڑھدا ہاں میرے نبی دا نام گرامی اسم گرامی جدو دے سامنے آندا چم کے اکھاں تے رکھدا ہاں. اس محبت میں رب کائنات نے 70 حوراں دا. اس واسطے شاعر کہندہ ہے جو سنت حضرت آدم ہے وہ سب کو دکھایا کرتے ہیں. عزیزان گرامی قدر پتہ چلیا کہ نبی دے نام چم کے اکھاں تے رکھنا کوئی عام گل نہیں پر کہ آدم دی سنت ہے. اور جیڑا بندہ چم کے اکھاں تے رکھے انہوں وہ جزا اللہ پاک کے فرماندے ساری زندگی جو توڑے نیک عمل نہیں کیتے رب کائنات نے اس نام محمد دے چمن دی وجہ تو انہوں جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمایا. سامعین دی گرامی قدر دعا ہے کہ اللہ پاک آج دی اس حاضری نو میرے ٹوٹے پھٹے الفاظ نو قبول و منظور فرمائے. جیڑی انجانے نہ جانے دے اندر کوئی غلطی ہو گئی اللہ پاک وہ بھی معاف فرمائے. دعا ہے کہ اللہ پاک آج جس مقصد واسطے محفل سجائی گئی ہے رب کائنات اس مائی مغفورہ دی دوتے رحمت اور او دی مغفرت فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.